الحمد لله الحمد لله وكفى وسلام على عباده الذين اصطفى اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم عليه رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب ارحمهما كما ربياني صغيرا أما بعد فأعوذ بالله السميع العليم وبوجهه الكريم وسلطانه القديم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ربنا إني أسكنت من ذريتي بواد غير ذي زرع عند بيتك المحرم ربنا ليقيموا الصلاة فاجعل أفئدة من الناس تهوي إليهم وارزقهم من الثمرات لعلهم يشكرون. سامعین محترم،
اللہ سبحانہ و تعالی دی عظیم البرکت اور عظیم الشان کتاب دے وچوں جس مقام عظیم الشان نو میں اس وقت خطبہ جمعہ دے اندر تواڈے سامنے تلاوت کیتا ہے، اے مقام عالی شان اللہ مالک الالام ذوالجلال والاکرام کی مقدس کتاب کا 13واں پارے دا رکوع 18واں، سورت دا نام سورہ ابراہیم، سورت دا رکوع 6۔ اس سورت نو میرے اور تواڈے خالق و مالک نے اس داتا اور رازق نے اس کلے حاجت روا اور مشکل کشا نے اس دستگیر اور لجپال نے اس زندہ اور کلے غوث اعظم نے میرے اور تواڈے محبوب پیغمبر امام کائنات امام الانبیاء حبیب خدا محبوب کبریا حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے مدینہ طیبہ دے وچ نازل فرمایا۔ صاحب بزرگوں، میرے ہم سفر ہم اثر بھائیوں، میری اسلامی روحانی ماں اور بہنوں، جس طرح کے گزشتہ چند خطبات تو میں بڑے اختصار دے نال سیدنا حضرت ابراہیم خلیل الرحمن علیہ الصلاۃ والسلام دا تذکرہ اور تواڈے گوش گزار کر رہا، اور گزشتہ خطبہ جمعہ دے اندر حضرت ابراہیم علیہ الصلاۃ والسلام دی ہجرت اور زمزم دے پانی دی ابتدا میں تواڈے گوش گزار کر چکے ہیں، اور آج دے اس خطبہ جمعہ دے اندر میں یہ دسنا چاہنا کہ اللہ دے خلیل علیہ الصلاۃ والسلام فلسطین دے علاقے دے وچوں کتنی دفعہ مکہ معظمہ دے اندر تشریف لے آئے، اور کیڑے کیڑے موقع تے مکہ معظمہ دے وچ پہنچے، اور رب دے امتحانات دے سارے پرچے اور مسلسل جاری نے، انہوں دے اندر بھی ایک امتحان دا پرچہ بڑا اوکھا آیا ہے۔
علامہ ابن کثیر رحمت اللہ علیہ نے اور دیگر مورخین نے اس بات نو نقل فرمایا کہ اللہ دے خلیل حضرت ابراہیم علیہ السلام اپنے بیٹے حضرت اسماعیل علیہ السلام نو اور اپنی بیوی حضرت ہاجرہ رضی اللہ تعالی عنہا کو چھڑ کے چلے گئے واپس فلسطین کے علاقے دے اندر، اور وقت گزرتا جا رہا ہے۔ جدو چھڑ کے گئے نا، توجہ میرے ور رکھے اجے، ایک رات فلسطین دے اندر ہی لیٹے نے، اور چھڑ کے جان تو لگ کے اس خواب تک کم و بیش 11 سال کا عرصہ گزر چکے ہیں۔ اللہ دے خلیل فلسطین تو مکہ مکرمہ دے اندر نہیں آئے، اور اپنے گھر دے اندر ہی آرام فرما رہے ہیں۔ رات لیتے نے تے خواب آیا، اور میرا ایمان یہ وے، میرا مسلک اور میرا عقیدہ بھی یہ وے کہ اللہ دے جیڑے بھی نبی نے جیڑا بھی خواب آندا ہے سچا ہوندا ہے۔ یہ خواب اللہ کی طرف وہی ہویا کرتا ہے۔ حضرت ابراہیم علیہ السلام لیتے نے، رات کا موقع ہے تے خواب آیا۔ خواب کی ہے ذرا غور فرما لیا جے۔ فرماندے نے میں لیٹے ہاں، میں خواب اندر ویکھے کہ میں اپنے بیٹے اسماعیل تے گلے تے چھری چلا رہا، میں اپنے بیٹے نو ذبح کر رہا۔ خواب ویکھی، دن چڑھیا، جلدی نہ سواری تے سوار ہوئے، اور فلسطین دے وچوں سفر شروع کرتے ہیں۔ منزل پہ منزل سفر طے کرتے وادی بطحا دے اندر پہنچ جاندے ہیں۔ رخ کر لیا مکہ مکرمہ دے اندر پہنچے، اور اینا حالات تو پہلے نا اللہ دے خلیل حضرت ابراہیم علیہ السلام حالات کی نے بیت اللہ ایک اونچی جگہ تے ایک ٹیلا نما سیلاب آندا ہے، سجیوں کھبیوں پانی جیڑا او اینا پتھراں نو توڑدا جاندا ہے، پتھر رڑدے جاندے نے، اور ایک ٹیلا نما جگہ تے نشانات باقی نے۔ اور تانوں تے پتہ ہی ہے نا، جدو بارش تیز آئے نا، بڑے بڑے پلازے انہوں دا زمین اندر جان دا پتہ نہیں لگتا، اور بڑیاں بڑیاں عمارتاں بہا کے لے جاندا ہے۔ اللہ دے خلیل علیہ السلام دے بیٹے حضرت اسماعیل اور اما جی ہاجرہ یہ بیت اللہ دے اندر مکہ مکرمہ دے اندر نے پانی آندا ہے، بارشاں ہوندیاں نے، بیت اللہ دے سجے کھبیوں یہ پتھر ٹوٹ ٹوٹ کے اگے جا رہے ہیں۔ تے کچھ وقت گزریا، قبیلہ بنو جرہم جیڑا اے مکہ مکرمہ دے قریب تو گزر رہے ہیں، اور پانی دیاں ضرورتاں انہاں نوں بھی پیش آ گئیاں۔ انہاں نے ویکھے ایک جگہ تے نا جانور پرندے اڑتے نظر آتے ہیں، اور اس وقت یہ مشہور سی کہ یہ پرندے جتھے اڑتے ہیں اوتھے پانی ضرور ہویا کرتا ہے۔ یہ اوتھے قریب آ جاندے نے، ویکھے پانی ہے،
اوتھے پڑاؤ ڈال لیندے نے تے اما جی ہاجرہ رضی اللہ تعالی عنہا دے کول چلے جاندے نے تے جا کے آندے نے قافلہ گیا تے اما جی ہاجرہ دے کول جا کے ایتھے رہن دیاں اجازتاں مانگدے نے تے اما جی ہاجرہ رضی اللہ تعالی عنہا فرماندیاں نے آن والے ہو ایتھے تسی رہ سکتے ہو پر ایک شرط ہے وے اس پانی دے اوتے کوئی تواڈے وچوں قبضہ نہیں کر سکے گا ایتھے قبضہ ساڈا ہی ہوئے گا قبیلہ بنو جرہم والے نے اس بات کو تسلیم کر لیا ہے اور صحیح بخاری دی روایت ہے جگاں دے پیر رب دے حبیب جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے صحابی مفسر قرآن حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالی عنہ اس حدیث دے راوی نے فرماتے ہیں کہ جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام فرماتے ہیں قبیلہ بنو جرم والے پڑوس مل جاندا ہے ایتھے بیٹھ جاندے نے دل لگ جاندا ہے کئی گھر آباد ہو جاندے نے اللہ دے خلیل دے بیٹے حضرت اسماعیل علیہ السلام نے قبیلہ بنو جرہم والے دے کولوں عربی زبان بھی سیکھ لئیے حاصل کر لئیے عربی بول دینے گئے دن گزر دے گئے ایام گزر دے گئے ان حالات دے اندر حضرت اسماعیل علیہ السلام دی عمر چاہے 17-11 سال دی عمر انہاں دی 11 سال دی عمر نو پہنچ جاندے نے مفسرین نے لکھیا ہے 10-11 سال دی عمر ادھر اسماعیل علیہ السلام مکہ مکرمہ دے اندر اور اللہ دے خلیل حضرت ابراہیم علیہ السلام فلسطین دے علاقے دے اندر رات خواب ویندے نے سوا دن چڑھدا سواری تے سوار ہو جاندے نے مکہ معظم دے وچ پہنچ جاندے نے اور پروانے قرآن دیو خواب جیڑا آیا اللہ نے قرآن بنا کے اپنے پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم دے قلب اطہر تے نازل فرما دیتا ہے آؤ نظر خواب تے سن لو خواب کی آیا ہے اللہ فرماتے ہیں فلما بلغ معه السعي قال يا بني إني أرى في المنام أني أذبحك فانظر ماذا ترى قال يا أبت افعل ما تؤمر ستجدني إن شاء الله من الصابرين فلما أسلما وتلوا للجبين وناديناه أي يا إبراهيم قد صدقت الرؤيا قد صدقت الرؤيا إنا كذلك نجزي المحسنين إن هذا لهو البلاء المبين وفديناه بذبح عظيم وتركنا عليه في الآخرين سلام على إبراهيم كذلك
نجزی المحسنین انہ من عبادنا المؤمنین۔ ترجمہ کیے، ترجمہ نوٹ کر لا۔ خواب جڑا آیا نا اللہ ذوالجلال نے اپنے قرآن دے اندر بیان فرمایا ہے۔ اللہ دے خلیل لیٹے نے رات دیاں تاریکیاں دے اندر خواب ویندے نے میں اپنے بیٹے نو ذبح کر رہا ہاں، دن چڑھدا تے سواری تے سوار ہوئے تے فلسطین دے وچوں چلدے نے، منظر با منظر سفر طے کرتے کرتے مکہ مکرمہ دے اندر پہنچ جاندے نے تے اپنے بیٹے حضرت اسماعیل علیہ السلام نو ملدے نے تے خواب بیٹے نو سنایا او سادگی دے عباسیہ اردا گرتوان والے قرآن دے پروانے پیغام خداوندی نوٹ کر لے، رب دے خلیل دا پیغام نوٹ کر کے جانا۔ اللہ دے خلیل آئے اپنے بیٹے اسماعیل نو بلایا، ملے علیہ السلام کوئی 10-11 سال دی عمر ہے تے باپ اپنے بیٹے نو ملدا ہے تے حضرت ابراہیم علیہ السلام کیڑے حالات ہون گے، کیویں دے جذبات ہون گے اور کیویں دا موقع ہوئے گا، پروانے قرآن دے ماحول کیسا بنیا ہوئے گا۔ باپ اپنے بیٹے نو کہہ رہا ہے اے میرے بیٹے میں خواب اندر ویکھیا میں تینوں ذبح کر رہا ہاں، تیری گردن تے چھری چلا رہا ہاں، اور نوجوان کدی تصور دے اندر سوچیا تے کر اج تیری جوانی گزرے باپ کوئی گل کر دے تے باپ نال کیڑے طریقے نال پیش آنا ہے، کدی تے باپ نو گالیاں کڈنا ہے، کدی باپ نو مندا بولنا ہے، ماں کوئی گل کر دے ماں نو مندا بولنا ہے، ماں دے نال بدتمیزیاں کرنا ہے، ماں دیاں گستاخیاں کرنا ہے، پر آوے تے صحیح 10-11 سال کی عمر دے اندر اللہ دے خلیل نے اپنے بیٹے نو دسیا اے میرے بیٹے یا بنیا انی ارا فی المنام، اے میرے بیٹے اسماعیل تے بیٹا بھی کیڑا 10-11 سال دا عرصہ گزر گیا ہے، باپ بیٹے دی ملاقات ہی نہیں ہوئی۔ اس حالت دے اندر بیٹا کہہ سکتا سی ابو جی 10-11 سال تک میں یاد نہ آیا، اج یاد آیا تے بیٹے نو کیڑا خواب سنن دے ہو گئے، پر نانا میرے بھائی اللہ دے خلیل نے اپنے بیٹے اسماعیل نو دسیا اے میرے بیٹے انی ارا فی المنام، میرے بیٹے میں خواب ویکھے آئے انی اذبحک فانظر ماذا تری، قال یا ابت افعل ما تؤمر ستجدنی ان شاء اللہ من الصابرین۔ بیٹے باپ آندا میرے بیٹے میں ویکھیا خواب اندر میں تینوں ذبح کر رہا، دس تیری کی صلاح ہے؟ اگر ایویں دی گل اج باپ کرے تے پتر جویں دے حالات نے نا جڑی سوشل میڈیا دی پیداوار ہے اور جویں تے اج حالات ہو چکے نے، پتر نے اس تو پہلے آکھنا ہے اور تو تے اج خواب ویکھنا پیا، میں مہینہ ہو گیا روز خواب ویکھنا کہ میں تینوں ذبح کر رہا ہاں، میں تینوں گھروں کڈ رہا ہاں، میرا باپ دا دماغ پھر گیا ہے، باپ پاگل ہو گیا ایویں دیاں گلاں کردا ہے۔ پر نا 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 رب دا خلیل گل کردا ہے، پتر جواب دیندا ہے یا ابت افعل ما تؤمر، ابو جی تسی او کرو جڑا تانوں حکم ملیا ہے۔ جڑا تانوں حکم دین والا کون ہے؟ اب بولو کون ہے؟ رب دا حکم آیا تے بیٹا آندا ہے
ستجدنی انشاء اللہ من الصابرین۔ ابو جی جو تانوں آرڈر ملے کر گزرو، جڑا پیغام آیا عمل کر دیو۔ ستجدنی انشاء اللہ من الصابرین۔ ابو جی تسی مینوں اگر اللہ نے چاہیا تے صبر کرنے والا ہی پاؤ گے۔ اللہ ذوالجلال فرماندے نے فلما اسلم وتلوا للجبین۔ ادھر اللہ دے خلیل نے اپنے بیٹے نو لٹا لیا، وَنَادَيْنَاهُ أَن يَا إِبْرَاهِيمُ۔ بیٹا جڑا لیٹ جاندا ہے باپ لٹا دیندا ہے، تے باپ جڑا ذبح کرن لگدا ہے آسمان تو آواز آندی ہے وَنَادَيْنَاهُ أَن يَا إِبْرَاهِيمُ۔ آواز آندی ہے میرے ابراہیم، قد صدقت الرؤیا انا کذالک نجزی المحسنین۔ آواز آندی ہے میرے ابراہیم، قد صدقت الرؤیا، میرے ابراہیم جڑا خواب تو ویکھیا اج انہوں پایا تکمیل تک پہنچا دیتا، خواب سچا کر دیتا ہے۔ قد صدقت الرؤیا انا کذالک نجزی المحسنین۔ اللہ ذوالجلال نے جنت دے وچوں ایک مینڈا بھیج دیتا ہے تے او چوری جڑی ہے او دی گردن تے چل جاندی ہے۔ ابراہیم علیہ السلام نے میرا بیٹا سیر تے کھڑا ہے، جانور ذبح ہو گیا ہے تے سادو کی والےو آؤ ذرا قرآن دا پیغام بھی نوٹ کر لے۔ اج کسے نو دھوکا آ جائے، تکلیف آ جائے، مصیبت آ جائے، پریشانی آ جائے کہ ہائے ہائے کردا ہے، واہ ویلا کردا ہے، پر میں صدقے تے قربان جاواں۔ اللہ دے خلیل نے اپنے بیٹے والا خواب سچا کر کے دکھا دیتا ہے۔ آسمان تو اللہ ذوالجلال اعلان فرما رہے ہیں ان ھذا لہو البلاء المبین۔ اللہ ذوالجلال فرماندے نے کسے بندے دی گل نہیں، اللہ آپ اعلان فرما رہے ہیں دنیا دے لوگو میرے ابراہیم دے جڑا اے امتحان آیا ہے، جڑا اوکھا ویلا آیا ہے، بہت بڑا امتحان سی۔ وَفَدَيْنَاهُ بِذِبْحٍ عَظِيمٍ۔ بہت بڑا ایک قربانی دا موقع بن گیا ہے کہ اللہ نے جانور ذبح کروا دیتا ہے۔ وَتَرَكْنَا عَلَيْهِ فِي الْآخِرِينَ۔ اللہ نے اپنے نبی ابراہیم تے اسماعیل دے او جڑا صدقہ جاریہ بنیا ہے انہوں قیامت تک واسطے بنا دیتا ہے۔ تے اللہ آسمان تو اعلان کر دیندے نے سلام علی ابراہیم کذالک نجزی المحسنین۔ ادھر امتحان زمین دے اللہ نے سلام عرش بری کو بھیج دیتا ہے، اور نال ہی اللہ ذوالجلال فرماندے نے انہ من عبادنا المؤمنین۔ اللہ ذوالجلال فرماندے نے ابراہیم میرے نیک بندیاں دے وچوں نے کا
کعبہ دے رب دی قسم اے جڑا ایک دن کل دا گزرن تو بعد قربانی والا موقع آ رہا ہے، کعبہ دے رب دی قسم اگر اج بھی بیٹیاں نو ذبح کرن دا موقع آندا، اج بھی یہ پیغام ہوندا، کوئی نظری نہ ہوندا تے جگن دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے اے قربانی جہی ہے اے کوئی کسی تے ٹیکس نہیں۔ اج نہ کئی سوشل میڈیا دے اپنے آپ بڑے بڑے سکالر سمجھن والے اے جی قربانی نہ کرو، جے کسی ہمسائے دی بیٹی جوان ہے او دی شادی واسطے پیسے دے دیو، کسی غریب نو دے دیو، کسی فلاں نو دے دیو، اور ظالمو پورا سال تانوں غریب دی بیٹی نظر نہیں آتی، پورا سال کوئی غریب نظر نہیں آتا، جدو فرائض دی بات آئے اتنے غریب دی بیٹی نظر آتی، جدو فرائض دی بات آئے اے جی غریب نو ویکھو، اگے پیچھے نظر نہیں آتا، غریب وہ ہی ہے جڑا تواڈے محلے دے اندر تواڈے گوانڈ دے اندر اصل دے اندر نا ایک ٹولا تیار ہو چکیا ہے جڑا قربانی تو ہٹانا چاہتا ہے کہ چھڈو جی رب نوں کیڑا گوشت پہنچنا ہے، رب نے کیڑا خون ویکھنا ہے، اللہ نے قرآن چ فرمایا ہے، اللہ نے تقوی ویکھنا ہے، جے تواڈے دل دے اندر تقوی ہے تے اللہ او غریب نو دیو گی، اللہ وہ بھی قبول کر لے گا۔ نہ میرے آقا علیہ السلام فرماندے نے جہدے کول قربانی دی استطاعت طاقت ہے تے وہ قربانی نہیں کرتا، آقا فرماندے نے ساری عیدگاہ دے اندر عید دے اندر بھی نہ آئے۔ اج تینوں غریب نظر آتا ہے، اج بڑے بڑے نظر آ رہے ہیں، اور قادیانیاں دا ٹولا رافضیاں دا ٹولا یہ کام کرتا پیا۔ حضرات سوچو کتے اس مشن یہود و نصارا دے تے نہ لگ جائے اجے۔ اور کئی بیچارے سوال کرتے ہیں اے جی فلاں فوت ہو گیا بڑی قربانی کرتا رہا ہے، ہن ساڈا دل کردا وہ ولوں قربانی کریے۔ قربانی ہوندی ہے زندہ دی، قربانی ہوندی ہے، اور بولو قربانی کدی کسے فوت ہوئے قربانی کیتی؟ بولو جڑا فوت ہو جائے او دی قربانی ہوندی، اولاد آکھے نا سی باپ فوت ہو گیا او دی طرفوں قربانی ہو سکتی، قربانی ہوئے گی تے زندہ دی طرفوں ہوئے گی۔ فوت شدہ دی طرفوں کرنا ہے، 364 دن باقی نے، انہاں دے اندر صدقہ کر، اللہ ثواب عطا کر دے گا، فوت شدہ نو اللہ ثواب دے گا، لیکن قربانی دا ثواب انہوں پہنچدا آقا فرماندے نے قربانی زندہ دی طرفوں۔ اور ایک روایت پیش کی جاندی ہے کہ جگاں دے پیر علیہ السلام نے قربانی ایک اپنے طرفوں کی تھی، اور دوسری قربانی آقا فرماندے نے اے میری امت دی طرفوں، اے میری جڑے اس وقت زندہ سی آقا نے انہاں دی طرفوں کی تھی کہ جڑے فوت ہو گئے سی انہاں والوں کی تھی۔ کیوں جی گل سمجھ وچ آئی ہے نا؟ قربانی زندہ دی طرفوں، فوت شدہ دی طرفوں قربانی ہو سکتی۔ اکثر لوگ پوچھتے رہتے تے اللہ دے خلیل آئے قربانی کر اے خواب سچا ثابت کیتا ہے، واپس چلے جاندے نے اللہ اللہ۔ تے دوسری مرتبہ اللہ دے خلیل کدو آئے؟ جگاں دے پیر رب دے حبیب جناب محمد، اچھی کہہ دیو صلی اللہ علیہ وسلم نے فرمایا صحیح بخاری دے اندر میرے آقا فرماندے نے کہ دوسری مرتبہ اللہ دے خلیل آئے حضرت اسماعیل علیہ السلام جوانی دے اندر قدم رکھے آئے، جوان ہو جاندے نے، قبیلہ بنو جرہم جڑا ہے انہاں جڑا آس پاس آباد ہو گیا ہے، اس زمزم دے کنویں دے سجے کھبے اگے پیچھے آ کے ڈیرے لائے تے جناب اسماعیل علیہ السلام نے جوانی وچ قدم
حکم رکھے ہے قبیلہ بنو جرہم والے نے انہوں نے اپنے کولوں ہی رشتہ دے دیتا شادی ہو جاندی ہے تے ادھروں اللہ دے خلیل دی بیوی سیدہ ہاجرہ رضی اللہ تعالی عنہا اے رب نوں پیاریاں ہو جاندیاں نے دوسری مرتبہ اللہ دے خلیل آئے مکہ معظمہ دے اندر رب دے خلیل آئے شام جو چلے تے مکہ مکرمہ دے وچ اپنے بیٹے نوں ملن آئے دروازہ کھٹکھٹایا تے گھر جڑا آواز آندی ہے اسماعیل کتھے جواب ملیا گھر کوئی نہیں تے بیوی کہن لگی اور گھر نہیں اللہ دے خلیل پوچھتے نے اسماعیل کتھے گیا تے بیوی جڑی ہے نا بیوی آندی او کتے روزی کمان گیا فرمایا تواڈے حالات کیویں نے گزارا کیویں ہوندا ہے کیویں وقت گزردا ہے پیا تے بیوی دا جواب سنو بیوی دا بیوی آندی ہے قالت نحن بشر نحن بزیگ وشدت فشقت الیہ بیوی کہن لگی آندی اسی تے بڑے تنگی دے دن گزار رہے ہیں اے شکوا جڑا ہے سادو کی دے او باسیو حضرت اسماعیل دی بیوی علیہ السلام انہوں نہیں پتا پوچھن والا کون ہے تے انہوں آندی ہے شکوے کر دیے شکایتاں کر دیے ناشکری دے کلمات ادا کر رہی ہے اج میں ساڈے عام اس وقت گھراں دے اندر رواج پی گیا ہے خاوند سارا دن دھکے کھائے تے بیوی ناشکری جے کوئی آ کے پوچھ لے اے کوئی حال ہی نہیں کماندا ہی نہیں لے آندا ہی نہیں تے کتھوں استعمال کرنی ہے خرچہ کرنی ہے اے کوئی تھوڑا بہتا لے آندا نہ خرچہ کرنی ہے ماں بہنوں اے ناشکری والے کلمات چھڈ دیو اے رب نو پسند نہیں تے جناب ابراہیم علیہ السلام جان لگے نا اینی گل سنی تے جاندے ہیں ایک گل کر گئے کی آندے نے فاذا جاء زوجکی فقرئی علیہ السلام وقولی لو یغیر عقبۃ بابی فلما جاء اسماعیل کأنہ آنس شیئا رات پہ جاندی ہے اللہ دے خلیل تر جاندے نے ناشکری بیوی اے نہیں پوچھیا تسی کون کتھوں آئے ہو تہاڈا نام کی ہے تے انہاں جواب دتا کہ بڑے مندے حالات نے تے اللہ دے خلیل جاندے جاندے ایک گل کر جاندے نے فرماندے نے جدوں تیرا خامد آ جائے تے اونوں میرا سلام کہہ دئی تے اپنے خامد نو آکھی تیرے دروازے دی چگاٹ جیڑی ہے تحلیل جیڑی ہے اینوں بدل دے اے ٹھیک نہیں کہ جناب اسماعیل علیہ السلام شام پہ جاندی ہے گھر تشریف لے آئے تے دروازے تے عجیب ہی ماحول ہے عجیب ہی خوشبوواں نے عجیب ہی حالات بنے نے تے گھر دے اندر گیا تے فرماندے نے مینوں دس کوئی آیا سی تے بیوی آندی ہے ہاں اس طرح دی شکل و صورت والا ایک بابا آیا سی میرے کولوں حالات پوچھدا سی میں تے حالات جڑے ہے سی کوئی دسے نے تنگی رہی شکوا کیتا تے فرماندے نے نی میری یہ بیوی ہے او بندہ جان لگیا کوئی گل کر کے گیا ہوئے کوئی نصیحت کر کے گیا ہوئے تے بیوی کہن لگی جی او تانوں سلام کہندے سی تے جاندیاں مینوں آ کے گئے اپنے خاوند نو آکھی اے تیرا دروازہ دی چوکاٹ جیڑی نو بدل دے اے ٹھیک نہیں تے اللہ دے خلیل علیہ
السلام چلے گئے، اسماعیل علیہ السلام فرماتے رہے میری یہ بیوی ہے، وہ آن والا میرا باپ سی، آن والا میرا باپ سی۔ اور نوجوان تینوں گھر دے اندر باپ دی خوشبو نہ آئے، 24 گھنٹے گھر گزارے تے باپ دے نال برا سلوک کرے، باپ نال مندا سلوک کرے تے فرماندے نے میرا ابو کی کہہ کے گیا اے چوگاٹ بدل دے۔ اللہ دے پیغمبر اسماعیل علیہ السلام فرماتے ہیں او میرے ابو جی آئے سی تے جڑے حکم دے کے گئے نے چوگاٹ بدل دے میں تینوں طلاق دینا۔ میرے باپ نو تو پسند بھلا کیوں نہیں پسند؟ بولو کیوں پسند نہیں سی؟ نہ شکری تے پتہ ہے لگا ایک گل سمجھ آندی ہے انبیاء دے انہاں فرامین تو جیڑی ناشکری بیوی ہوئے وہ رکھنی چاہیے۔ کیوں جی ناشکری بیوی رکھنی چاہیے؟ نالے ایک گل ہور پوائنٹ دی نوٹ کرو، اسماعیل علیہ السلام دی اولاد دے وچوں اللہ نے پیغمبر آخر الزمان جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نو پیدا فرمانا ہے۔ کل نو کوئی یہ نہ آکھے دی نسل دے اندر تے نہ شکریاں عورتاں سے۔ گل سمجھ وچ آئی ہے نا؟ فرمایا جا چلی جا میں تینوں طلاق دتی تے مولا گل بڑی پیاری کر گیا۔ فرماتے نے حضرت خلیل کدھرے سال 6 مائی ویکھ دے آکے پتر دے تائی ایک واری آئے اسماعیل گھر ہی نائی ماری آواز پتر تائی او نہیں دا گھر اگوں آیا جواب سی تا حضرت خلیل اگوں کیتا خطاب سی کہنے کدھر دل ہویا بےتاب سی او دل دی جواب حضرت تائی روزی کمان کرو باہر گیا ہے اگوں نہیں پتا کدھر پھردا او بیائے تا حضرت فرمایا تساں دا کیے سوکھے کے اوکھے دسی جائی نو نے آکھیا بابا حال نہیں چجدا نت کنالی نال ٹھوٹا ہے وجدا کدے مل جائے رزق ساڈا پیٹ ہے رجدا کدے فاقے تے فاقہ ساڈے تائی اور مڑ دیا واپس حضرت پاک فرمایا میرا دیوی سلام اسماعیل جدو آیا اور رتی چگاٹ بوا ونگا کیوں لایا بدلے چگاٹ اپنی تائی اللہ ذوالجلال دی قسم حضرت اسماعیل علیہ السلام نے باپ دی فرما برداری دی انتہا کر دیتی ہے۔ پتہ نہیں کیوں ہو رہی ہے؟ اللہ دے خلیل آپ بھی اپنے باپ دے فرما بردار اگوں اللہ نے پتر اسماعیل بھی فرما بردار دیتا ہے۔ واپس چلے گئے پھر آئے کدوں آئے تے آ کے ملے تے اندروں جواب ہوندا ہے پوچھیا کون دسیا ابراہیم نہیں دسیا فرمایا اسماعیل ہے وے تے او فرما بردار بیوی او شکر کرنے والی بیوی اگوں جواب دیندی ہے تے پوچھیا کون دسیا نہیں ابراہیم اسماعیل دا پوچھیا تے کہن لگیاں شکار کری گئے اچھا پتر دس تہاڈے گھر دا گزارا کیویں تے بیوی جواب دیندی ہے نحن بخیر وحسنۃ علی اللہ نحن بخیر وسعۃ وحسنۃ علی اللہ
فرماندیاں نے اسی ٹھیک ہاں، گھر دے حالات بڑے چنگے نے، تے اللہ دے خلیل آندی ہے اے اللہ دے سن لو، اسی کھانے کی ہاں، پانی رج رج پینے ہاں، گوشت رج رج کے کھانے ہاں، اور جاندے اللہ دے خلیل نے جڑی دعا کیتی، دعا سن لو، اللہ دے خلیل جاندے دعا کرتے ہیں، اللہم بارک لہم فی اللحم والماء، اللہ اے میری نوح دی تیرا شکریہ ادا کر دیے، اللہ انہاں دے گوشت دے اندر بھی برکتاں فرما دے، انہاں دے پانی دے اندر بھی برکتاں فرما دے۔ اور ایک گل نوٹ کر لو، اس وقت اس علاقے دے اندر گندم وغیرہ نہیں، اگر ہوندی تے او دی دعا کر دیندے۔ کعبہ دے رب دی قسم ہے، اس دن تو لگ کے اج دے دن تک، اج دے دن تو لگ کے قیامت دے دن تک، اور جا مکے دے اندر اللہ نے پانی بھی وافر عطا کیتا ہے، گوشت بھی وافر عطا کیتا ہے، پانی بھی زیادہ تے گوشت بھی۔ پھر بیت اللہ جب بنایا دعا کیتی، اللہ رزق ایتھے پھلاں دا ہوئے، اوتھے کوئی سبزہ نہیں، ہریالی نہیں، لیکن صبح دا سورج چڑھن تو پہلے ساری دنیا دا پھل جڑا اللہ مکے دی منڈیاں چ پہنچا دیندا۔ اور دعا کیتی، جگاں دے پیر فرماندے نے، میرے آقا نے فرمایا، آخری حدیث نوٹ کر لو، وَلَمْ يَكُنْ لَهُمْ يَوْمَئِذٍ حَبَّ لَوْ كَانَ لَهُمْ دُعَاءَ لَهُمْ فِيهِ۔ آقا فرماندے نے اگر انہاں دناں دے اندر اوتھے کوئی سجے کبے گندم ہوندی، اناج ہوندا، تے او دے واسطے بھی اللہ دے خلیل دعا کر دے، پر اوتھے گندم ہے، گندم نہیں سی، اس واسطے دعا نہیں کی تھی۔ حضرات اللہ دے خلیل گئے، دعا کر کے گئے، دس کے گئے کہ جدو اسماعیل آئے میرا سلام آکھی تے آکی تیرا دروازہ دی چگاٹ ٹھیک ہے، انہوں بدلنا نہیں، کیوں نہیں بدلنا؟ بیوی اللہ نے فرما بردار عطا کر دی تھی۔ دعا کرو اللہ ساڈیاں ماواں بہناں نوں بھی نہ شکری تو ہٹا کے فرما برداری کرن دی توفیق عطا فرما دے۔ اور ایک آخری گل نوٹ کر لو، حضرت سارہ رضی اللہ تعالی عنہا انہوں نے قربانی کی تھی، اثار کا مظاہرہ فرمایا۔ عمر اپنی بڑھاپے دی، ابراہیم علیہ السلام بڑھاپے دے اندر، پر اپنی لونڈی اپنی خادمہ حضرت ہاجرہ دا نکاح اثار کر کے قربانی کر کے انہاں دا نکاح اپنے خاوند ابراہیم نال کر دیتا علیہ الصلوۃ والسلام۔ قربانی دا مظاہرہ کیتا بیوی نے، پتہ لگدا ہے بیوی نو تنگ دل تے تنگ نظر ہونا چاہیے، نہیں ہونا چاہیے۔ اثار دا مظاہرہ کرن میرا ایمان ہے، جیڑی عورت اپنے خامد دی خاطر او دی خوشی دی خاطر اثار تے قربانی دا مظاہرہ کر دیے، اللہ انہوں ضرور بھاگ لا دیں دے، اللہ اپنی رحمت عطا کر دیں دے۔ پتا دے کیویں؟ حضرت سارہ نے قربانی دا مظاہرہ کیتا، اثار دا مظاہرہ کیتا، اپنے خامد دی شادی اپنے لونڈی نال کر دیتی۔ او دا رزلٹ نکلیا کہ رب ذوالجلال نے حضرت سارہ دے نسل دے وچوں نبیاں دی نسل چلا دیتی۔ حضرت اسحاق پیدا ہوئے حضرت سارہ چوں، حضرت یعقوب پیدا ہوئے حضرت سارہ چوں، حضرت یوسف پیدا ہوئے اسی لڑی دے وچوں۔ رب کدی کسے دی قربانی ضائع کردا؟ اللہ سمجھن دی توفیق عطا فرمائے۔ آخر دعوانا الحمدللہ رب العالمین۔